جدوں مراں تے سونے آیا جاویں سانو سونا مکھڑا وکھا جاویں مینوں کلمہ یاد کرا جاویں پڑھیے لا الہ الا اللہ لا الہ جدوں قبر چ دل گھبراوے گا جدوں قبر چ دل گھبراوے گا دنیا والیو میں بھی مرنا ہے تساں بھی مرنا ہے کل نفس ذائقۃ الموت ہر ایک جان نے موت دا ذائقہ چکھنا ہے اندھیری قبر ہے چار دیواراں نے نہ کوئی بستر ہے نہ روشنی دا تمام ہے نہ جنابے والا پنکھے دا انتظام ہوئے گا نہ روشنی دا انتظام ہوئے گا جنابے والا شاعر نے کیا ہے جدوں قبر چ دل گھبراوے گا اتھے کوئی نہ آنے بچاوے گا اتھے کملی والا آوے گا پڑھیے لا الہ سارے پڑھ لو لا الہ الا اللہ او محمد پاک رسول اللہ دنیا والیو مرنا ہے موت برحق کے ایک دن مرنا ہے پوچھو نہ بزرگاں دے کولو جنہاں دی ماں دنیا چھوڑ کے چلی گئی جنہاں دا باپ دنیا چھوڑ کے چلا گیا جنہاں دی اولاد دنیا چھوڑ کے چلی گئی جنہاں دے رشتہ دار دنیا چھوڑ کے چلے گئے اوے دنیا والیو میں گناہگار نے بھی ایک دن دنیا تو جانا ہے تساں بھی دنیا تو جانا ہے عقل مند اور سیاںا بندہ کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ سوال ہویا سونا ہے والضحا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا حامیم دے کنڑ والیا سونیا عقل مند دانش مند دنا بندہ کون ہے میرے آقا نے فرمایا ہے دنیا والے او سن لو عقل مند او بندہ ہے جڑا کسرت دے نال موت نو یاد کردا ہے جڑا کسرت دے نال موت نو یاد کردا ہے جڑا کسرت دے نال موت نو یاد کردا ہے ام المؤمنین سیدہ طیبہ طاہرہ عابدہ راشدہ صدیق باب دی صدیقہ بیٹی نبی پاک دی بارگاہ چرز کیتی سونیا میرے دل چک سوالے سونیا کرم فرماؤ میرے آقا نے فرمایا ایشا کیڑا سوالے عرض کیتی سونیا محشر دے روز جدوں قیامت والا دن ہوئے گا سورج سوانے دیتے ہوئے گا زمین تانبے دی طرح ہوئے گی آقا میرا ایک سوال ہے جڑے تھوڑے شہید لوگ ہونگے انہاں دے کوئی برابر بھی ہوئے گا میرے آقا نے فرمایا عائشہ سن لے جیڑا بندے دے دل چ رب دا خوف ہوئے گا جیڑا بندہ موت دی تیاری کردا رہے گا جیڑا بندہ کسے نال ظلم نہیں کرے گا جیڑا بندہ کسے نال زیادتی نہیں کرے گا جیڑا بندہ سارے دے نال محبت دے نال پیش آئے گا جیڑا بندہ دنیا تے رہ کے سارے دے نال پیار کرے گا سارے دے نال محبت کرے گا اللہ انہوں انعام کی فرمائے گا میرے آقا نے فرمایا عائشہ سن لے جس بندے دے دل دے اندر رب دا خوف ہوئے گا
آخرت دی تیاری کردا رہے گا اللہ ایسے بندے نو شہیداں دے نال کھڑا کرے گا اللہ اکبر اچھی آواز نال یار اچھی آواز نال اللہ اکبر اللہ ایسے بندے